لڑنا نہیں غازی ایک گل یاد رکھی جتنی جنگ تو کرنی ہے دیگر ویلے اتنے بدلے میریاں بہناں نو دے مرحبا مرحبا امیر ای بندہ جزائے بھی نہیں کی تھی سیدہ راضی اللہ توڑے آنسو قبول فرمائے غازی میں نے سنیاڑ میں حسین غریبہ جتنی جنگ تو کرے سین دیگر ویلے اتنے بدلے میری بہن آلیہ نو دے وڑے غازی تلواری سٹی ہے تیری سٹا شبیر دے قدمہ تے ہاتھ لا کیا دے آنکھیں تمہیں میدانی نہ ویدہ حسین دل میڈا سونا بیرا میں جو بار بارا دے میں ٹور میں نہیں ٹورنا اس ٹورنا ہے جیتے کو ٹورن سکھایا مرحبا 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 فرمایا اس ٹور نہیں جاتے کو بچپن وچ ویڑے ٹورنا سکھایا حکیم صاحب ایام فاطمیین چلو جنہی دعاواں دا سربا سی بی بی دا بھی جملہ سامنے آگے آیا ہون غازی اتھے آیا جتا علی دیاں دا خیمہ اکبر دی مات قرآن دیاں بیٹھیاں غازی میری سین دے در دے آن کے قرآن دی آیت پڑھی نما یرید اللہ لے یذہبا بی بی سن دی پہ یہی فرمایا اممہ فضا لے جاتا میرے غازی دا لگدا ہے اممہ جلدی کار میرے عباس نو میرے سامنے بلا کے لیا فضا اٹھے آئیے جتھا غازی کھڑائی فرمایا جلدی کار تینالیا سڑے دی پہ غازی بی بی دے سامنے آیا سر جھکے ہویا ہاتھ بدے ہویا بی بی آدھی عباس کیوں آئے غازی یاد ہے تیرے کلو ایک گل پوچھن آیا بی بی آدھی پوچھتا صحیح فرمایا کوئی ہو جا جرنیل وکھا جڑا لڑن دی طاقت ہی رکھدا ہوئے جڑا بہادری ہوئے اون دے سامنے اوندا گھر اجڑ جاوے جرنیل نو لڑن دی اجازت نہ ملے بی بی آدھی تھکنے پیا ایک دفعہ واتیو سوال کر غازی آدھے کوئی ہو جا جرنیل وکھا جڑا لڑن دی طاقت ہی رکھدا ہوئے اون دی اکھاں دے سامنے اوندا گھر اجڑ جاوے اون لڑن دی اجازت نہ ملے بی بی آدھی میں تن ایک جرنیل دی کہانی سنے دیا غازی ایک جرنیل او اتنا بہادر اون دی ایک ہاتھ دی حرکت نال سورج چڑھدا بیا سورج لہدا بیا او اتنا بہادر او ویدریا مسلمانہ اون دی زوجہ نو تماچا ماریا غازی او ویدریا مسلمانہ اون دے دروازے نو آگ لائیا غازی یاد ہے سینو غریب کونا بی بی آدھی نہ روا ہوا تا ساڑا بابا مرحبا مرحبا سونے لگے دین روتے سونی پوندا ہے تھوڑے مذہب جماعتہ بجائے دے فرمایا نہ روا ہوا تا ساڑا غریب بابا علیہ جندے گل وچ رسیاں مرحبا مرحبا سونی عبادت ہو گئی ختم مجلس دو مہرہ لے وین او بند پیا پڑھدا جڑا کربلا سرکار وفا دی ذری تے پڑھ کے آیا سید بیٹھن سفیر شاہ تو لے کے آخری سادات تک میری توڑ تک نگاہ ہو سکتے تے ہو سکے تے ہاتھ پیارا نہ کرے سر دا ماتم کر لوائے اس لے بی بی آدیا ہے عباس میڈا اکبر مارا گیا ہے اے دسا ہون کیوں آیا ہے غازی آدھے سین میں موت اجازت لین آیا بی بی آدھی بے شک چلا واجہ ایک احسان میرے تلائی واجہ غازی آدھے کربلا وچ کیڑا احسان لاوا میری سین ماتم کر کے آدھی بہنی دامان سلامت راویں یا منت ہم شیر تلائی واجہ منت کیڑی رو رو کے آدھی کال ملنے زیور مرحبا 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 نوکر او کال ملنے نے زیورا کہہ دیا دے جیوے پاوڑے نا سمجھائی واجا جتھے جتھے سید بیٹھو توڑی آیانی چاہی دیئے اگلا بیڑیوں جو کی تے کربلا دی نگری حل گئی ہے غازی علی پاسے وے کے رو رو کیا دیئے کیویں ٹورنا سوڑیا آئے وہ گلیاں بچا کیویں ٹورنا سوڑیا مرحبا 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 ہاتھ وکھاؤ جن دی لکیر وچ ماتا میں حسین
اور میں قربان جاواں